تے ادھر رب نے مچھلیاں نوں حکم دے دیتا تسی دریا دے وچ جانا بھی ہفتے والے دن یہودی مچھیرے سن مچھلیاں پکڑتے سن گرامی قدر حضرات علماء فرماتے ہیں اس ساری مچھلیاں ہفتے والے دن اس مچھلی دی زیارت کرنے واسطے اوندیاں سن جس مچھلی دے پیٹ وچ حضرت یونس علیہ السلام رہ سن بھئی جیڑی مچھلی دے پیٹ وچ یونس علیہ السلام رون اس مچھلی دی زیارت کردیاں نے تے جس ماں دے شکم وچ کملی والا وسدا رہیا ہوے تے فرشتے اس گھر دا طواف نہیں کرن اوندے ہون گے اس ماں دی کی کچھ شان ہوے گی میں اے بھی انشاءاللہ تھوڑا جا رنگ پیش کر کے اگے جاواں گا ادھر جو یہودیاں نے دیکھا کہ ہفتے والے دن مچھلیاں اوندیاں نے تے رب نے منع بھی کرتا پکڑدیاں بھی نہیں انہاں نے وڈیرے بلا لے بیٹھ کے میٹنگ کیتی تے کہن لگے مچھلیاں بھی ہفتے والے دن اوندیاں نے تے پکڑدیاں بھی نہیں کوئی ترتیب سوچو مچھلیاں بھی پکڑیاں جاون تے رب دا حکم بھی منیا جاوے شاہ صاحب دے قدماں تے ہاتھ رکھ کے میں چھوٹا جا جملہ عرض کرنا چاہنا اسی پتہ کی کرنے اسی دین دی او گل لینے جڑی سانو چنگی لگے او گل نہیں لیندے جندے وچ ساڈا فائدہ ویسی او گل نو مننے ہاں جندے ساڈا نقصان ہوے اونوں چھوڑ دینے ہاں اللہ فرماتا بندیا جے خوشیاں تو مینوں یاد رکھے گا نا پھر میں تیرے دکھاں وچ تینوں یاد رکھاں گا رب فرماتا سودا کر لے میرے نال خوشیاں چ رکھ مینوں یاد ساڈے لے شادی ہوے نا سانو رب یاد نہیں ہوندا خوشی دے وچ رب یاد نہیں ہوندا میں ایک دل دا درد تواڈے سامنے رکھ رہا ہاں کدی اس طرح ہویا فوت کی ہوے تے بندہ ڈھول لے کے چلا گیا کیونکہ دکھ وچ خوشی نہیں ہوندی تے خوشی وچ اسی پھر کیوں رب نوں بھول جانے ہاں اللہ فرماتا جدوں بھی تینوں میں خوشی دیواں نا بس میں تینوں اے ویکھنا چاہنا کہ مینوں یاد رکھنا ہے کہ نہیں رکھدا کدی مینوں بھی یاد رکھیا ہی انسان ساری ساری رات گزار دیندا ہے اسی تے محفل چ حضور دے ذکر چ بیٹھے ہیں نا بڑے بڑے دوست ایسے ہون گے جنہاں دی رات یوٹیوب تے واٹس ایپ تے ٹک ٹاک تے نیٹ تے کیبل تے گزر جاندی ہوے گی اللہ فرماتا بندیا تو اپنے لے بھی جاگنا یاراں لے بھی جاگنا بیمار ہوے تے بندہ ساری رات ہائے ہائے کرنے گزر جاندی ہے اللہ فرماتا بیماری لے بھی جاگ رہنا کاروبار لے بھی جاگ رہنا شادیاں لے بھی جاگ لینا یاراں لے بھی جاگ لینا کدی میرے لے بھی جاگ لیا کر کدی میرے لیے بھی جاگ لیا کر اللہ نو اپنے بندے دا او سجدہ بڑا پسند ہے جڑا ایک باری سجدے وچ پے کے کہہ دے سبحان ربی الاعلی اے اللہ نہ کرے کہ بندہ کسے